بھلیکھا ٹی وی نے بار بار آگاہ کیتا سی کہ پچھلی حکومت دے سفارشی تے کرپٹ سرکاری افسران جتھے ملکوں نسن دیاں تیاریاں کر رہے نیں، اوتھے ہی سرکاری ریکارڈ چ ردوبدل تے ضائع کرن دا سلسلہ وی جاری اے۔ پچھلے دیہاڑے ملتان تعلقات عامہ دے دفتروں قیمتی ڈیوائسز چوری ہوئیاں تے اج مال روڈ اتے کوآپریٹو سوسائٹیز دے دفتر چ لگن والی اگ پاروں قیمتی ریکارڈ ضائع ہوون دیاں خبراں آ رہیاں نیں۔ سرکاری اداریاں دے وچ جیہڑا اہم ترین ریکارڈ ہے، اوہ غائب کیتا جا رہیا۔ اہم منصوبیاں the record غائب کیتا جا رہیا۔ پرسوں دی گل ہے، ملتان دے وچ جیہڑا محکمہ تعلقات عامہ پنجاب ملتان the record غائب کیتا گیا وا، اوہدے وچ اہم ڈیوائسز وی شامل نیں، جیہدے وچ میٹرو بس the record ہے اور کروڑاں روپے the record ہے، اوہ وی غائب کر دتا گیا۔ رات مال روڈ دے اتے اگ لگ گئی، اوتھے ہاؤسنگ سوسائٹیاں دا سارا ریکارڈ جلا دتا گیا اور ڈی جی پی آر دے وچ کروڑاں روپے دے منصوبیاں دا سارا ریکارڈ پیا ہویا وا۔ اور اس توں بعد جنا میڈیا جاری ہویا، کیہنوں جاری ہویا، کیہنوں کنے پیسے دتے گئے، کیہدے کولوں کنے پیسے آئے نیں، اوہدا وی ریکارڈ پیا وا، اوہ وی غائب کیتا جا رہیا اور غائب کیتا وی گیا وا۔ پہلے وی اس طرح پریکٹس ہوندی رہی۔ اور ہن تے ظلم ایہہ ہے کہ پچھلے جیہڑا 4-5 مہینے the record ہے، اوہ ہے ہی کسے کول نہیں۔ تسی کسے نوں وی جا کے پچھ لوو، اوہ کہندے نیں جی ایہہ اشتہاراں دا کوئی، ایہناں نے کہیا جی اسی میڈیا دا، اشتہاراں دا آن لائن کراں گے، اوہ وی کوئی سیٹ اپ نہیں ہویا۔ اس دے ناں تے صرف ایہناں نے فراڈ کیتا۔ نگران حکومت ول ویکھیے تے انج لگدا اے کہ ایہہ ساری لٹ مار اتے اوہ بوٹی پی کے ستی ہوئی اے۔ نگران حکومت دی مثال تے سدھی سدھی ہے کہ چوکیدار جیہڑے نیں، چوراں نال رلے ہوئے نیں۔ اوہ پہرا جیہڑا وا چوراں واسطے دے رہے نیں کہ بھئی تسی کدوں چوری کرنی اے، اسی اودوں آواز لا دیاں گے، تسی چل جایا جے۔ اور ہن اوہناں نوں نسا رہے نیں۔ اور ایہہ نگران وزیر اعلیٰ پنجاب صاحب، ایہہ تے شکل مومنا کرتوت کافراں دی پکی پکی مثال نیں۔ ایہناں بیڑا غرق کر دتا۔ ایہناں چوکیداری بجائے ایہدے کہ قومی خزانے تے کردے، جیہڑے قومی خزانے نوں بجو طرح کھود رہے سیگے، ایہناں نے اوہناں نوں تحفظ دے دتا کہ تسی وی موجاں مارو، نال سانوں وی کرواؤ۔ اور ایہہ کردے رہے نیں۔ لیکن مینوں یقین ہے کہ نویں حکومت وی تے ساڈی عوام وی ایہناں لوکاں کولوں وی حساب لئے گی، جیہڑی ایہناں نے لٹ مار کیتی۔ ڈی جی پی آر دے سیاپے توں لگ کے سڑدے ریکارڈ دی مڑھی تیکر اس قوم نال ہوون والی زیادتی اتے چپ وٹی بیٹھے نگراناں کولوں حساب لینا وی ہن واجب ہو گیا اے۔